ان رب کو وہ پیارے رب راضی ہے اناتے ان رب کو وہ پیارے رب راضی ہے اناتے ایویں پیر چوم دے اسی اللہ والے آدے بولو ہن رب کو رب راضی ہے اناتے ایویں پیر ایویں پیر چوم دے اسی اللہ مدنی کو جاگیا چمندریت سانو جبریل نے سکھائی جبریل پیر چمے مدنی کو جاگیا چمن جے شرک ہے تے وجفت ویلا اونا تے جو شرک ہے دے وجبت ویلا اونا دے ایویں پیر چوم دے اسی اللہ